السلام علیکم، کیا حال ہے دوست؟ ٹھیک ہو؟ الحمدللہ میں بھی ٹھیک ہاں بھائی جان. تسی ویدے پہ ہو الحمدللہ. میری چنے دی بھائی جان چھولے اساں کچھ رہن تے اس تو بعد اساں اج پہنچے ہیں اپنی گندم دے وچ تے انشاءاللہ ملک مشتاق حسین ولاگ چینل نو بھائی جان تسی تاون ٹھیک طریقے نال کر رہے ہو الحمدللہ. تقریباً 7 وار دن تائیں میری ویڈیو بھائی جان تسی یوٹیوب تے نہ ویکھی سی کیونکہ یار اساں تھوڑے مصروف ود رہے ہیں تے ویڈیو اساں نہیں بنا سکے کیونکہ یار مصروفیات دے وچ میں آکھے چلو ہن ویلے تھینے الحمدللہ. ہن برانی کنک نو ہاتھ لائے کھلوتے ہیں جے کہیں چیز دی بھائی جان محتاج شدہ نہیں، کہیں دوائیاں دی کوئی سپرے دی کوئی ایسی چیز نہیں بھائی جان جے نال سپرے نال وغیرہ یا نقصان دے. الحمدللہ ریجنل تو نے وکھا سوں اج انشاءاللہ تھال دی کنک بڑی خوبصورت الحمدللہ. تھال دے روٹین بہوں یار پیچھے ہٹ گئے نا کیونکہ یار میں آتا بھائی جان بڑے پیچھے ہٹ گئے. چنے فصل ہوئی کوئی نہیں، غریب لوگ ترسان دے پین الحمدللہ. کنک گڈی ہوئی یعنی اس ٹائم کنک دے وچ کھلوتے ہیں. اس تو بعد تھوڑا وکھا سوں وڈھائی کے دی کریں دے پے الحمدللہ. کچھ وڈ چکے ہیں پیچھے تسی ویکھ سکدے ہو. اسی طریقے نال بھائی جان میرے چینل ملک مشتاق حسین نو سبسکرائبر کرنا ہے الحمدللہ وہ کریے کیونکہ اکثر ویڈیو تساں میری ویدے رہندے ہو الحمدللہ. چھوٹی جی آئی سبز کنک بھی تھوڑا اساں وکھائیے تے انشاءاللہ اساں ویساں ڈاتری چیساں اللہ اللہ کرے سوں فرض سویر دا بھائی جان ٹائم ہو چکا ہے الحمدللہ. 7 دا ٹائم ہے تقریباً ہو چکا سی تے الحمدللہ. ملک مشتاق حسین چینل نو سبسکرائبر کیتا کرو انشاءاللہ. اج دی واسطے تمہارے واسطے اتنی ویڈیو بنا تے چھڑے دے پے بھائی جان. اساں وڈی دے پے کنک چھولے مکا لین. چھولے دا ریزن بہوں ہی بھائی جان گھٹ آئے کیونکہ تھوڑے بہت چھولے لوگاں دے تھے زیادہ تر کوئی تھے بنا تے چھولے کوئی نہیں تھے جتھے جگہ تے کنک آئی تھے چھولے پکیاں جان یعنی کہ پکی تھاراں تے چھولے ہوئے ماشاءاللہ. اچھی روٹین جا رہی ہے، ریٹ بڑی زبردست نال کھلوتے الحمدللہ. تسی سانو یاد رکھنا انشاءاللہ. کل دی ویڈیو تمہارے واسطے اسپیشلی زبردست تسی اج دا بعد شروعات پہ کرنے 8 دن تو بعد بھائی جان ویڈیو نہیں اپلوڈ کی تھی کیونکہ ویوز نہ آندے الحمدللہ. ہن چیک کرے سو ویوز آندے یا نہیں آندے تو انشاءاللہ. اوکے اللہ حافظ. چیک کر سکدے ہو بھائی جان اوڑاں بار ترتیب آسمان بالکل صاف ہے. کنک ادھی وڈی ہوئی کھلوتی ہے ادھی کانج وڈی کھڑی الحمدللہ. ٹبے تھوڑا نظارے آندے پیسے سورج دی بڑا زبردست گرمی الحمدللہ. ڈادریاں بندہ لے تے پہنچ گئے. سنا کتنی ڈادریاں چاہیے؟ 4 ڈادریاں لگے 4 ڈادریاں ٹھیک ہے. کنک کیوں لائی ہوئی ہے؟ کنک لیویں تے اوڑا دے صاحب ہے. اچھا اے دی شاٹوں کنک نہیں نالی تے پھیری ہوئی کنک ماشاءاللہ بڑی بی آئی پی ہو گئی کنک. کوئی ہوگا سن 15-20 بوریاں. بارش کو نہیں آئی کیونکہ بارش آویں دی تو بعد 50 بوری دے نیڑے ہوئی ہے. اچھا اوکا 7 مہینے بارش آئی گا نہیں بس قدرت دے نظام نال بن گئی کنک ماشاءاللہ. دیکھ لو قادی 4 تے 5 فٹ ہے